فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء۔ اللہ رب العالمین نے فرمایا ایمان والیو تسی انہاں نو دوست نہ بنایا جے، چاہے تواڈا باپ ہوئے تواڈا ویر ہوئے، انہاں نو اس حال اندر دوست نہیں بنانا۔ اللہ جی کس حال اندر؟ فرمایا ان استحب الکفر علی الایمان، اگر اے لوگ تانوں کفر دے اتے ایمان نو ترجیح دین، کو ایمان اتے کفر نو ترجیح دین، کفر اتے کہن ایمان نو چھوڑ دیو، کفر دے اندر آ جاؤ، باپ دادا دے دین دے اندر آ جاؤ، پیغمبر دے دین نو چھوڑ دیو، پیغمبر دے دین نو چھوڑ کر کے باپ دادا دے دین اندر آ جاؤ۔ او دین جڑے باپ دادا جے دے اتے زندگیاں کھپا گئے، جے دے اتے باپ دادا اپنی زندگیاں نو گزار گئے، فرمایا اگر اے لوگ تانوں اے بات کہن اللہ سونیا پھر انہاں دی گل نہیں مننی، ہاں ہاں فرمایا پھر انہاں دی گل نہیں مننی ہے، پھر انہاں دے آنکھیں نہیں لگنا، اور فرمایا پھر جڑا بندہ انہاں دے آنکھیں لگ جائے گا انہاں دی گل نو منے گا، اللہ سونیا او دا انجام کی ہوئے گا؟ فرمایا وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ۔ اللہ رب العالمین نے فرمایا انہاں لوگاں دے اندروں جڑے لوگ پھر جان گے، انہاں لوگاں دے اندروں جڑے لوگ راہ راستے دے تو ہٹ جان گے، اے لوگ ظالم نے، اے ظلم کرن والے نے، اے زیادتیاں کرن والے نے، جنہاں دا ٹھکانہ اللہ نے جہنم دی شکل اندر بنایا ہے، جنہاں دا ٹھکانہ اللہ نے قبر دے عذاب دی شکل اندر بنایا ہے۔ کائنات دے لوگو جو میرے پیغمبر کہہ دین نو من لو، جو میرے پیغمبر اعلان کر دین نو مننا پے گا۔ کائنات دے لوگو اوے میرے پیغمبر نے دسے آئے لوگو اللہ نو منن والے بن جاؤ۔ اوے جس پیغمبر نے لوگاں دے تانے تے مینے برداشت کیتے، جس پیغمبر نے لوگاں دیاں گلاں برداشت کیتیاں، کسے دیاں گالیاں برداشت کیتیاں، کسے دے جناب ڈنڈے تے سوٹے برداشت کیتے، اوے اس پیغمبر دی خاطر چھوڑ دیاں گناہ کرنے، اس پیغمبر دی خاطر چھوڑ دیاں بے نمازی بننا، اس پیغمبر دی خاطر چھوڑ دیاں گناہ کرنے، اس پیغمبر دی خاطر اوے چھوڑ دیاں دنیا دے اندر اے ہیرا پھیریاں کرنیاں، اوے اس رب دی خاطر چھوڑ دے بے نمازی بننا، اوے اس رب دی خاطر چھوڑ دے گناہ غلطیاں کرنیاں۔